هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد إن خير الحديث كتاب الله خير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم إن شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما. اللهم رب زدني علما. تمام قسم دی تعریفات اللہ رب العالمین واسطے جو ساری کائنات کا خالق مالک رازق داتا مشکل کشا حاجت روا گنج بخش بگڑیاں بنانے والا انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا پیغمبر رب ارض و سما حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ کریم ساڈے ساریاں دی طرف نازل فرما. حضرات 30 سپارے وچوں ایک آیت مقدسہ
مبارکہ اس وقت میں تواڈے سامنے تلاوت کی تھی، اس دے تحت اج دے خطبہ جمعہ کا عنوان اور موضوع ہے گا عبادت دا مقصد کی ہے۔ عبادات دا مقصد کی ہے، جس قسم دی بھی عبادت ہوئے اس دا مقصد کیا ہے۔ کائنات دی اندر کوئی مخلوق ایسی نہیں جیڑی مخلوق اللہ رب العالمین نے بے مقصد بنائی ہوئی، چھوٹی تو چھوٹی، بڑی تو بڑی، کوئی بھی مخلوق اللہ نے بے مقصد نہیں بنائی۔ تیری میری سمجھ آئے تے پاویں نہ آئے، لیکن رب کائنات نے کوئی مخلوق بے مقصد بنائی پیدا نہیں کی تھی۔ ہر مخلوق کا مقصد ہے۔ تمام مخلوقات وچوں سب تو بڑی مخلوق وہ انسان ہے، اور انسانی مخلوق دے نال اللہ کریم نے جنہ دی مخلوق نو جوڑیا ہے۔ بات تے غور کرنا ذرا، کائنات اندر سب تو افضل اعلی بڑی مخلوق انسان ہے، اور انسان دے نال اللہ نے مخلوق جوڑی جنہ دی۔ ہم دیکھنا ہے وے انسانی مخلوق اور جنات دی مخلوق۔ میں بات جلدی نہ شروع کیتی ہے تاکہ کچھ نہ کچھ بیان ہو جائے۔ سب تو بڑی مخلوق کیڑی ہے؟ جن اور انسان۔ اللہ کریم نے مینوں تانوں مخاطب کر کے، انساناں نو مخاطب کر کے اللہ نے سوالیہ انداز اندر پوچھے ہے، اور نال ہی جواب بھی خود ہی دے دیتا ہے کہ انسان کیا تو سمجھ لے کہ اساں تینوں بغیر کسی مقصد دے پیدا کیتا ہے، بغیر کسی ارادے دے پیدا کیتا ہے؟ فرمایا نہیں۔ قرآن دے الفاظ تے غور کرو، سپارہ 18واں اور سورت مومنون آخر تے جا کے دیکھنا، اللہ مینوں تو سوالیہ انداز اندر پوچھن ڈے نے۔ سوالیہ انداز دا مقصد ہی ہے بے کہ اسی تینوں ایویں نہیں پیدا کیتا، تینوں بغیر مقصد دے پیدا نہیں کیتا۔ قرآن سنیے ذرا، اللہ فرماندے نے افحسبتم انما خلقناکم عبثا، افحسبتم انما خلقناکم عبثا وانکم الینا لا ترجعون۔ فرمایا کیا تسی سمجھ دے ہو؟ افحسبتم انما خلقناکم عبثا، بے مقصد تو انہوں پیدا کیتا ہے۔ اے مینوں تو انہوں اللہ مخاطب کر رہے ہیں، پوچھ رہے ہیں کہ کیا تسی سمجھ دے ہو کہ ایسا تو انہوں ایویں پیدا کیتا ہے، بغیر کسی مقصد دے پیدا کیتا ہے؟ جس طرح جاہل قسم دے لوگ، دین تو دوری والے لوگ آندے نے جی بس دنیا تے آئے ہیں کھان پین واسطے، کھاؤ پیو عیش کرو، ہنس کھیڑ کے زندگی گزارو، بس یہی مقصد ہے۔ میرے بھائی، تیری زندگی دا مقصد کھانا پینا نہیں، اتنے ہنس کھیڑ کے
پہن کے زندگی گزارنا ایویں نہیں. افحسبتم انما خلقناکم عبثا، کیا تو سمجھنا تینوں ایویں ایسا بنا دیتا ہے؟ فرمایا ایویں نہیں بنایا، تینوں کادے واسطے بنایا ہے؟ لہون انسان تے جنہ دی مخلوق انہ دی پیدائش دا مقصد بھی سماعت فرما لو کہ اللہ کریم نے انسان اور جنہ نو کادے واسطے بنایا ہے اور اسی کی کر دے پھرنے ہیں. سپارہ نکالیے 27واں سورت الزاریات، الزاریات دا آخری رکوع. ہن انسان تے جنہ دی تخلیق دا مقصد اللہ بیان فرمان دے نے. فرمایا ما خلقت الجن والانس، ما خلقت الجن والانس الا لیعبدون. فرمایا سا جنہ تے انسانوں نے بنایا کادے واسطے؟ لیعبدون، اپنی عبادت واسطے بنایا ہے. سمجھ آئی بات؟ اللہ نے جنہ تے انسانوں نے بنایا، پیدا کیتا، یہ ایک مقصد ہے. مقصد کی ہے عبادت خدا بندی، اللہ دی عبادت. اے ہے انسان دی تخلیق دا مقصد کہ اللہ دی عبادت کرے. ہن اگوں سوال پیدا ہوتا ہے جڑا میرا اج دا عنوان اور موضوع ہے کہ عبادت دا مقصد کی ہے؟ عبادت دا مقصد کی ہے؟ اسی قرآن کے اندر پوچھنا ہے، اللہ کو پوچھنا ہے کہ عبادت دا مقصد کی ہے. بعض ان اندر بیٹھ گئی کہ اللہ نے کوئی مخلوق بے مقصد پیدا نہیں کی تھی، بلکہ ہر مخلوق دا کوئی نہ کوئی مقصد ہے. ایتھے ایک مینوں بات یاد آئی، بات پتہ نہیں کس قسم دی ہے، بس اس طرح چلتی آ رہی ہے، چلتی آ رہی ہے. اور میں بھی ایک کتاب اندر پڑھیا ہے کہ کوئی مخلوق بے مقصد اللہ نے پیدا نہیں کی تھی. ایک دفعہ حضرت سلیمان علیہ السلام نو پھون وڑ گیا. پنجابی ہے نا، اللہ پھون نا یہ لڑ گیا، انہیں ڈنگ ماریا. تے جدو یہ ٹیکا لاندہ ہے نا پھون، تے تمہیں پتہ کنی پیڑ ہوندی ہے. پھر ٹیکا تے چھوٹا جہا پر درد تڑفا کے رکھ دیندی ہے. یہ پھون نے ڈنگ ماریا. حضرت سلیمان آکھن لگے یا اللہ کی سی جی انہوں نہ بناتا، تو انہوں کی سی جی نہ بناتا. انہیں الفاظ تے کہہ دیتے. وقت گزردا گیا ایک پھیری والا آ گیا، سرما بیچن والا آ گیا. تے انہیں نا آواز لائی سرمے دی، تے اپنے سرمے دی بڑی انہیں جناب تعریف کی تھی، بڑیاں تعریفاں سرمے دیاں کیتیاں. حضرت سلیمان علیہ السلام نے سدیا، فرمایا میرے کول آنا رہا، تو اپنے سرمے دی بڑی تعریف کرن دیا دے اندر پایا کیا شامل کی کیتا ہی؟ اوے اپنے سرمے اندر شامل کیڑیاں چیزاں کیتیاں نہیں. انہیں ہور چیزاں دا بھی نام لیا تے نال کہن لگا پھون جڑا نا پھون اڈے منہ جڑا ہے اینو سکا کے اینو پیس کے تے اینو بھی میں سرمے اندر شامل کیتا ہے. حضرت سلیمان علیہ السلام نے جدو سنیا فوراً اپنے اللہ نے رابطہ کر لیا. یا اللہ جڑے میں ادوں الفاظ کہہ سن میں ٹھیک نہیں سین کہے، اللہ مینوں معاف کر دیں، اللہ مینوں معاف کر دیں. میں اس بات سے سمجھ گیا میں اقرار کرنا مولا تو کوئی بھی مخلوق بے مقصد پیدا نہیں نہ فرمائی. میرے ویرو کوئی بھی مخلوق اللہ نے بے مقصد نہیں پیدا فرمائی. ہر مخلوق دے پیدا کرن دا مقصد، انسان دے پیدا کرن دا مقصد لیعبدون، یہ دے پیدا کرن دا مقصد اللہ دی عبادت ہے. تے ہن یہ سوال پیدا ہوندا ہے اللہ کریم نے اپنی عبادت دا کیوں حکم دیتا ہے؟ اپنی عبادت دا حکم دے کے دا مقصد کی ہے؟ عبادت دا مقصد کی ہے؟ آئیے ذرا سب تو پہلے مجموعی طور تے قرآن وچوں مجموعی طور تے تمام عبادات سپارہ پہلا اللہ فرماتے ہیں یا
अय्युहन्नास उअ्बुदू रब्बकुमुल्लज़ी खलक़कुम या अय्युहन्नास उअ्बुदू रब्बकुमुल्लज़ी खलक़कुम वल्लज़ीना मिन क़ब्लिकुम लअल्लकुम तत्तकून। फरमाया ए लोगो, या अय्युहन्नास, ए लोगो, अल्लाह जी हुक्म फरमान आर्डर फरमाया उबदू रब्बकुम, इबादत करो अपने रब दी। उबदू अल्लाह दा हुक्म है। इबादत किसी किस्म दी भी होए, इबादत माली होए, इबादत फेली होए, इबादत कौली होए, इबादत किसी किस्म दी भी होए, नजरो नियाज होए, कुर्बानी होए, रोज़ा होए, मियाँ ज़कात होए, अज मेरे वीरो भावें इबादत हज की सूरत अंदर क्यों ना होए, इबादत किसी किस्म दी भी है, अल्लाह तो इलावा किसी दी जायज़, अल्लाह तो इलावा किसी किस्म दी भी इबादत किसी वास्ते भी जायज़ नहीं कि दी इबादत करनी है। फरमाया या अय्युहन्नास उबुदू रब्बकुम, फरमाया इबादत करो अपने रब दी इबादत क्यों करनी है? फरमाया अल्लज़ी खलक़कुम, अल्लज़ी खलक़कुम, इस वास्ते कि तुहाडा ओ खालक जो है तुहाडा पैदा करने वाला है, इस वास्ते इबादत करनी है ते अपने खालक दी करनी है। अल्लाह तो इलावा किसी और दी इबादत नहीं करनी। क्यों नहीं करनी? क्यों नहीं अल्लाह तो इलावा किसी और दी इबादत करनी? फरमाया ला यख़्लुक़ून शैया, इस वास्ते कि अल्लाह तो इलावा तुहाडा खालक ही कोई नहीं, अल्लाह तो इलावा तुहाडा खालक कोई नहीं। और तू ते बड़ी दूर दी बात है ना, इंसान ते बड़ी दूर दी बात है। अल्लाह तो इलावा किसी किस्म की भी तखलीक दा कोई मालक नहीं, छोटी तो छोटी मखलूक दा भी मालक नहीं, छोटी तो छोटी जनाब जिन्हां दी तखलीक दा भी मालक नहीं, हर किस्म दी तखलीक दा मालक है ते कौन? अल्लाह जेना अल्लाह, अल्लाह तो इलावा कोई नहीं। ला यख़्लुक़ून शैया वहुम युख़्लक़ून। ते अल्लाह ने कुरान अंदर ना एक होर मुकाम ते समझान वास्ते, तेनू मैनू समझान वास्ते कि एवें गैरा दे दर जाके टकरा ना मारिया कर, एवें गैरा दे दर ते जाके गैरुल्लाह दे दरवाजे ते जाके ना मंगिया कर। क्यों? अल्लाह तो इलावा कोई भी किसी किस्म दी तखलीक दा मालिक नहीं है। किथे आउंदा है? लो कुरान सुन लो जरा। अल्लाह ने मैनू तेनू समझाने अंदर कसर कोई नहीं छड़ी। मैं तू ना समझिए ते वखरी गल है। असी अपने ज़हन अंदर तासब लैके, बुग़्ज़ लैके, फिरका वरीयत लैके अगर असी ना समझिए तो साड़ी मर्जी है, बगर ना अल्लाह ने समझाने अंदर कसर कोई नहीं छड़ी। कुरान अंदर अल्लाह ने की फरमाया? अल्लाह करीम ने तमाम इंसानों को बरेलवी है तां, अहले हदीस है तां, देवबंदी है तां, कोई शिया है तां, जेड़ा अपने आप को इंसान कहलांदा है, अल्लाह ने तमाम इंसानों मुखातब करके आखे है। अल्लाह फरमाते ने या अय्युहन्नास, एक भाभी सुन्नी दा नाम तो नहीं आया थे, भाभी सुन्नी दा नाम तो नहीं आया। अय्युहन्नास तमाम इंसान, जेड़ा अपने आप को इंसान कहलांदा है, इंसानी मखलूक अंदर शामिल करदा है, अपने आप को इंसान समझदा है, इंसान होके अपने आप को गैर मखलूक नाल मंसूब नहीं करता बल्कि इंसान ही समझदा है। अल्लाह करीम ने तमाम इंसानों मुखातब होके फरमाया है, फरमाया या अय्युहन्नास ज़ुरिबा मसलुन फस्तमिऊ ला। कुरान दी आयत ना मेरी सदा चोर दी सदा, जदों मर्जी आन के मेरे कोलों पुछ लई, ते जदों मर्जी जाके जिस मर्जी मौलवी दे कोलों पुछ लई, ओदे कोलों जाके तर्जमा करवा लई कि मौलाना आज जड़ी है कुरान अंदर मौजूद है कि नहीं। अल्लाह फरमाते ने या अय्युहन्नास, ए लोगो
ضُرِبَ مَثَلٌ اللہ فرماتے ہیں میں ایک مثال بیان کرن لگا میں ایک مثال بیان کرن لگا فَاسْتَمِعُوا لَهُ توجہ نال سن لیا جے فَاسْتَمِعُوا لَهُ توجہ نال سن لیا جے دھیان نال سن لیا جے غور نال سن لیا جے اللہ کی مثال بیان کرنے لگے ہو فرمایا ان الذین تدعون من دون اللہ اور جنہ نو تسی اللہ تو علاوہ پکار دیو ان الذین تدعون من دون اللہ جنہ نو بھی تسی اللہ تو علاوہ پکار دیو جننے بھی تواڈے من دون اللہ جننے بھی تواڈے کرنی والے جننے بھی جنہ دے سامنے سجدے کر دیو جنہ دے جا کے سامنے منتا من دیو جنہ دے جا کے سامنے ترلے کر دیو جنہ کو جا کے سوالات کر دیو اللہ فرما دینے لن یخلقوا ذبابا اللہ میں تیرے قرآن تو صدقے جاواں اللہ تیرے بیان کرن تو صدقے جاواں بد قسمتی انسان دی جڑا نہیں سمجھدا نہ سمجھے مولا تو تے کسر کوئی نہیں چھڈی سمجھان دے اندر اللہ فرماندے نے او دنیا جہان دے لوگو جنہ نو بھی تسی اللہ تو علاوہ پکار دیو نا فرمایا لن یخلقوا ذبابا ذباب دا معنی ہے مکھی ذباب دا معنی مکھی فرمایا لن یخلقوا 5-7 سیر دا منڈا تے بڑی دور دی گل ہے 5-7 سیر دا بیٹا بیٹی تے بڑی دور دی گل ہے مولا فرما دے اللہ تو علاوہ جنوں بھی تسی پکار دیو نا مولا کریم فرما دے انہاں دے اندر تے اینی بھی طاقت نہیں لن یخلقوا ذبابا ہوتے بیچارے ایک مکھی بھی پیدا کر سکتے ایک مکھی بھی بولو پیدا کر سکتے جے قرآن تے تو انو یقین ہے تے پھر بول کے جواب دیو ایک مکھی بھی پیدا کر سکتے مولا کریم نے پھر انتہا کر دیتی سمجھان دی فرمایا ایک کولو نہیں 2 کولو نہیں پاکستانی مل جانتے نہیں ہندوستانی مل جانتے نہیں مکے والے مل جانتے نہیں مدینے والے مل جانتے نہیں بلکہ اللہ کریم فرما دینے والا بِجْتَمَعُونَ سبحان اللہ کہہ رہے وَلَا بِجْتَمَعُونَ فرمایا ساری کائنات دے تواڈے کرنیاں والے رل جانتے پھر بھی پیدا کر سکتے وَلَا بِجْتَمَعُونَ اگے کی فرمایا وَإِن يَسْلُبْهُمُ الذُّبَابُ شَيْئًا مکھی بنانا تے بڑی دور دی گل ہے مکھی بنانا تے بڑی دور دی گل ہے مکھی پیدا کرنا تے بڑی دور دی گل ہے فرمایا ساڈی پیدا کیتی ہوئی مکھی اے تے بنا ہی نہیں نہ سکتی اے تے پیدا ہی نہیں نہ کر سکتے فرمایا ساڈی پیدا کیتی ہوئی مکھی وَإِن يَسْلُبْهُمُ الذُّبَابُ شَيْئًا اگر ذرہ برابر انہاں دیاں شریریاں وچوں انہاں دے کھانیاں وچوں ذرہ برابر ساڈی پیدا کیتی ہوئی مکھی چک کے لے جائے مولا کریم فرماندے نے لا ينقذوه منه لا ينقذوه منه فرمایا انہاں دردے نہیں بھی طاقت نہیں کہ ساڑی مکھی پیدا کیتی ہوئی کرو اپنا ذرہ برابر کھانا واپس اوے جیڑا اپنا کھویا حق واپس نہیں لے سکدا تینوں کہ میں دعا سکدا ہے توجہ کر قرآن تے توجہ کر میری بات بے شک نہ منی اور میں ذہن درو نکال کے وہاں بھی سننے والا چکر نکال کے اللہ دے قرآن دے الفاظ سے غور کر لے فرمایا وَإِن يَسْلُبْهُمُ الذُّبَابُ شَيْئًا لَا يَسْتَنقِذُوهُ مِنْهُ فرمایا اپنا کھانا بھی وہ دے کولو واپس لے سکتے
کیوں نہیں لے سکتے؟ کیوں نہیں لے سکتے؟ فرمایا ضعف الطالب والمطلوب، فرمایا کیونکہ جڑا منگن لیا ہے او بھی کمزور ہے، جدے کولو منگن لیا ہے او بھی، بولو او بھی، جڑا منگن لیا ہے او بھی کمزور، جدے کولو منگن لیا ہے او بھی کمزور تے طاقت والا کون ہے؟ فرمایا ان اللہ لقوی عزیز، اور طاقت والا بھی اللہ، ہر چیز تے غالب بھی اللہ غالب ہے۔ اللہ نہ چاہے تے کوئی بھی کسی قسم دا نقصان کسی دا کر سکتا، تے جے اللہ کسی دا نقصان کرن تے آ جائے تے کوئی بھی بچا سکتا۔ ذہن بنا لا، ذہن بنا لا، عقیدہ بنا لے، جدوں تیرا اے ذہن تے عقیدہ بن جائے گا انشاءاللہ اللہ دیاں رحمتاں دا تیرے تے نزول ہو جائے گا۔ میرے بھائیوں میں دس رہا سا کہ عبادت دا مقصد کی ہے، عبادت دا مقصد کی ہے، انسان دی تخلیق دا مقصد عبادت، عبادت کی دی کرنی ہے؟ اللہ دی عبادت کرنی ہے۔ او دی عبادت کیوں کرنی ہے؟ عبادت دا مقصد کی ہے؟ قرآن دے الفاظ تے غور کر لو، پھر میں پیچھے آواں۔ اللہ کریم فرما دے نے یا ایوہ الناس، اے لوگو، کائنات دے لوگو، سارے لوگو، عبدو ربکم، تسی عبادت کرنی اپنے مالک دی کرنی، اپنے پروردگار دی کرنی ہے۔ رب دا مانا روٹی دین والا، رب دا مانا پانی پلان والا، رب دا مانا رزق دین والا، رب دا مانا مشکل کشا، رب دا مانا حاجت روا، رب دا مانا ڈوبیاں بیڑیاں تارنے والا۔ اس واسطے اللہ کریم نے عالم ارواح دے اندر میرے تیرے کولو وعدہ لیا تے الفاظ ایہو استعمال کیتے، الفاظ ایہو استعمال کیتے عالم ارواح دے اندر۔ میں بھی اوتھے موجود، تو بھی اوتھے موجود، مولوی بھی اوتھے موجود، پیر بھی اوتھے موجود، فقیر بھی اوتھے موجود، اولیاء بھی اوتھے موجود، ساری مخلوق قیامت تک جتنی آن والی سی نا ساریاں نو اللہ کریم نے اتھے جمع فرمائے ہے تے رب العالمین ساریاں کو مخاطب کر کے پوچھتے نے، فرمایا وَإِذَا أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدم، اللہ کریم نے آدم علیہ السلام نو پیدا فرمایا، آدم علیہ السلام نو پیدا فرمایا۔ حدیث پاک دے اندر ہوندا ہے اللہ کریم نے آدم علیہ السلام نو پیدا فرمایا۔ آدم علیہ السلام نو پیدا فرمان تو بعد پھر کی کیتا؟ کسے مولوی دسے آج تک کر، کسے مولوی بیان کیتا ہوئے؟ بس کھان پین دیاں گلاں مولویاں کولوں، کھان پین تو علاوہ اور کم ہی کوئی نہیں، اپنی تقریر پہ باندھا ہی ہے بس، کوئی ادھروں نعت پڑھ لئی، کوئی ادھروں نعت پڑھ لئی، کوئی ادھروں شعر پڑھ لے، کوئی ادھروں شعر پڑھ لے، کدی ٹاکے ٹر گئے، کدی بنگالے ٹر گئے، کدی پشاور ٹر گئے، اتھوں چل دیا، کدی لاہور پہنچ گئے، کدی گجرانوالے پہنچ گئے، تقریر دا کوئی سر بائی کوئی نہیں۔ میرے ویر ذرا غور کر میری بات میں کرن لیا وانا۔ اللہ کریم نے آدم علیہ السلام نو پیدا فرمایا، پیدا فرمان تو بعد پھر کی کیتا؟ دسو ہاں، دسو مولویاں کے دسیا کی کیتا پھر؟ اللہ کریم نے آدم علیہ السلام نو پیدا فرمان تو بعد انہاں دی کمر تے ہاتھ پھیریا۔ آدم علیہ السلام دی کمر تے ہاتھ پھیریا تے قیامت تک جتنی بھی انسانی مخلوق آن والی سی تمام دیاں روحاں نو تے جمع کر لیا، تمام دیاں روحاں نو جمع کر لیا، سارے ہی اتھے موجود نے۔ جنہاں نے آن کے دنیا تے اپنے آپ نو آنا ربکم الاعلی کھوایا وہ بھی اتھے موجود،
जिन्हां ने आन के अपनी इबादत करवाई उथे वो भी उथे मौजूद। जिन्हां पीरां फकीरां ने जनाब घरां दे अंदर बह के चौड़ियां होके अपनियां लत्तां बीबियां मुरीदनां कोलों कढाइयां ना, जिहड़े अपने आप नूं बड़ा पहुंचा होया समझदे ने, ये भी उथे मौजूद, सारे मौजूद। रब्बुल आलमीन सारियां नूं उथे इकट्ठियां करके ते एक लफज किया जिहदे माने सारे ही ने जिहड़े मैं अगे कीते ने। अल्लाह फरमाते ने वा इज़ा ख़ज़ा रब्बुका मिन बनी आदम मिन सुहूरिहिम, आ गया ना मेरी बात दी दलील। आदम अलैहिस्सलाम दी कमर दे हथ फेरिया, सारियां नूं उत्थे निकाल। ए अल्फाज दे माने जे फरमाया वा इज़ा ख़ज़ा रब्बुका मिन बनी आदम मिन सुहूरिहिम, सारियां नूं इकट्ठियां करके सारे इकट्ठे ने। ते अल्लाह फरमांदे ने मैनू एक गल दा ते जवाब दियो, मैनू मेरी एक गल दा जवाब दियो। अल्लाह जी किस बात दा जवाब? फरमाया मैनू दसो अलस्तु बिरब्बिकुम, लफज आ गया वही अलस्तु बिरब्बिकुम। उथे की फरमाया उबदू रब्बकुम, जोड़ जोड़ गया कि ना? फरमाया इबादत करो अपने रब दी, किसी किस्म की भी इबादत। अल्लाह करीम ने इत्थे भी सारियां कोलों पुछया अलस्तु बिरब्बिकुम, ओए दसो मैनू दसो मेरी बात का जवाब दियो। अलस्तु बिरब्बिकुम, मैं तुहाडा रब हाँ कि नहीं, मैं तुहाडा दाता हाँ कि नहीं, मैं तुहाडा मुश्किल कुशा हाँ कि नहीं, मैं तुहाडा हाजत रवा हाँ कि नहीं, मैं तुहाडियां बिगड़ियां बनाने वाला हाँ कि नहीं। मैनू इस बात का जवाब दियो औखे सौखे वेले मैं तुहाडे काम आउण वाला हाँ कि नहीं। अलस्तु बिरब्बिकुम, मैनू दसो मैं तुहानू रोटी देने वाला हाँ कि नहीं, तुहानू पानी पिलाने वाला हाँ कि नहीं, तुहानू मैं धीयां पुत्र देने वाला हाँ कि नहीं। मेरे वीरो नूरुल हुदा मस्जिद के अंदर तशरीफ ले आने वाले हो, सारे सुनन डे ने, सारे सुनन डे ने, बड़े तो बड़े भी, आला तो आला भी, अदना तो अदना भी सारे मौजूद ने। रब्बुल आलमीन ने सवाल किया ते सवाल दे जवाब अंदर की आंदे ने। किसी ने ये नहीं आखिया नहीं मैं भी इंज कर सकना वा, मैं भी इंज कर सकना वा। किसी ने आखिया आना रब्बुकुमुल आला, मैं अल्लाह रब हाँ तू रब नहीं। ना ना ना, सारिया ने भैया के जबान को होके आवाज की दिता, जवाब की दिता, आवाज की आई। अल्लाह फरमाते ने अलस्तु बिरब्बिकुम, सारे आंदे ने कालू बला, कालू बला, क्यों नहीं या अल्लाह, साड़ा सब कुछ तू ही है, साड़ा साड़ा हाजत रवा भी तू, साड़ा मुश्किल कुशा भी तू, साड़ा दाता भी तू, साड़ा गौस भी, साड़ा गंज बख्श भी, साड़ा शकर गंज भी, ये सारा कुछ। कालू बला या अल्लाह तू ही है। मेरे वीरो मेरी बात की दलील तुहाडे सामने आ गई ना कि रब दा माना मुश्किल कुशा कर ले, रब दा माना दाता कर ले, रब दा माना रोजी रसा कर ले, रब दा माना डुबियां बेड़ियां तारने वाला समझ ले। मेरे वीरो इबादत की नहीं करनी है जिहदे अंदर ये सारियां सिफतां ने, और ये सिफतां किहदे अंदर ने? सिर्फ अल्लाह दी जात दे अंदर। इस वास्ते रब्बुल आलमीन ने इबादत का हुक्म फरमा दिया होया अल्फाज ही एहो इस्तेमाल फरमाए। फरमाया अय्युहन्नासु उबुदू रब्बकुम, या अय्युहन्नास सोबदू रब्बकुम, तुसी भी पढ़ लो हंस लगे ओबदू रब्बकुम। आज इकरार करके जाओ, इस बात का वादा करके जाओ, अल्लाह दे घर दे अंदर आहद करके जाओ। अल्लाह सी तेरे नाल वादा करने आ, आहद करने आ
کہ تیرے تو علاوہ مشکل کشا کسے نو نہیں مننا گے، اللہ تیرے تو علاوہ داتا کسے نو نہیں مننا گے، اللہ تیرے تو علاوہ حاجت روا کسے نو نہیں مننا گے، اللہ سی اولاد منگا گے تے تاں بھی تیرے کو منگا گے، مشکل ٹائم تے آواز مارا گے تے پھر بھی تینوں آواز مارا گے۔ خدا دی قسمے جدا یہ عقیدہ نہیں، یہ عقیدہ نہیں، او دی نماز کم نہیں ہونی، او دا روزہ کم نہیں ہونا، او دی زکاة کم نہیں ہونی، او دا حج کم نہیں ہونا۔ اگر عقیدہ صحیح نہ ہویا، پہلے عقیدے صحیح کرو، پھر عبادات اللہ نے قبول ہون گیا۔ عقیدے دا بڑا عمل دخل ہے، ایک عقیدے دا بڑا ہی عمل دخل ہے، جس بندے دا عقیدہ صحیح نہیں ہوتی کوئی عبادت اللہ نے قبول۔ اللہ فرما دینے یا وقت ختم ہو گیا، میں ختم کر لگا۔ جتنی باتیں میں عرض کیتیاں نے نا، میرے عنوان تے موضوع تو باہر سن سے جنہیں ہونی اللہ نے لقا کیتیاں ہیں۔ یہ مالک دی مرضی ہے، اللہ جو کہلانا چاہے نا وہ اپنے بندے دے ذہن اندر فوری طور تے القاء کری ہوتا ہے۔ میری تیاری ساری پیچھے رہ گئی ہے، اے چیزاں اللہ نے ہونی میرے دل اندر القاء کیتیاں نے، اور تواڈے تک میں اللہ دیاں دسیاں ہوئیاں باتاں نو پہنچا دیتا ہے۔ اللہ فرماتے ہیں یا ایھا الناس، عبادت کی دی کرنی ہے، اللہ دی کرنی ہے، عبادت دا مقصد کی ہے، بس اتنے میں بات ختم کرنا۔ فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم، عبادت کرنی ہے اپنے رب دی کرنی، کیوں کرنی ہے؟ فرمایا الذی خلقکم، الذی خلقکم، اس واسطے وہ دی عبادت کرنی ہے کہ تینوں بنایا جو ہونے میں، تینوں پیدا جو نے کیتا ہے، پیدا جو کیتا ہے کادے واسطے کیتا ہے؟ اپنی عبادت واسطے کیتا ہے، اپنی عبادت واسطے کیتا ہے۔ اللہ تو عبادت دا حکم کیوں دیتا ہے؟ اللہ کریم فرما دے دے لعلکم تتقون، عبادت دا حکم اس واسطے دیتا ہے کہ تواڈے اندر تقوی آ جائے، تواڈے اندر تقوی آ جائے۔ تقوی دا معنی کی ہے؟ اخلاص آ جائے۔ تقوی دا معنی کی ہے؟ اللہ دی خوشنودی آ جائے۔ تقوی دا معنی کی ہے؟ اللہ دی رضا آ جائے۔ تقوی دا معنی کی ہے؟ اللہ دا ڈر آ جائے۔ تقوی دا معنی کی ہے؟ ساری کائنات تو بے نیاز ہو کے صرف مالک دے سامنے جھک جائیں۔ یہ عبادت دا مقصد ہے۔ اللہ نے زندگی توفیق دیتی تو انشاءاللہ بقایا عنوان اور موضوع آئندہ جو میں بیان کریں گے، جو سنیا سنا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب